कुरान जाए नूर नबी खत्म मुरसलीन काजी Thank you.
حشر مالک یوم الدین قاضی من حکم غیر المغضوب علیہم کوئی امر دیر تلقین قاضی Thank you.
سنا است حسین سردار نادار دست در دست یزید حقا کے بنا الہ الہ است حسین کاٹے وعدے دی پھر پرواہ کا دی جدو حق دی گل تے اڑی دا اے سنے بچیا شہادت دی پیگ تے جھوٹا عظمت دا لین لئی چڑی دا اے انک آن تے غیرت دی مندری وچ نال اپنے خون دا چڑی دا اے چڑھ کے نیزے تے ناز حسین دسیا لوکو انج قرآن نو پڑھی دا اے راجا دید شہید حسین بنو کھیڑا شبر یزید لین قاضی متھا چاکدا متھا چاکدا خاص محراب مسجد سجد پیاں ناد یقین قاضی آفرین قاضی پیچھے عشق دے موت شہید مینو نہیں تجہیز تکفین قاضی رب جاندائی آر خبر خیر الماکرین قاضی سودی چڑھنا آئین قاضی وارث کول زبان تو ہار جانا نہیں عاشقاں دا مذہب دین قاضی